السلام علیکم، welcome to new vlog. اج دا نواں ولاگ سٹارٹ کرنے آں تے اج تہانوں بڑی یونیک چیز وکھانے آں۔ تے میں آیا جوہرآباد ایس ٹائم تے سانوں تھوڑا کم سی تے 12 کو the time ہو گیا سی تے میں کہیا اج دا ولاگ سٹارٹ کریے، نال تہانوں یونیک چیز وکھائیے۔ بڑی کمال دی چیز اے تے ایہہ ساڈے جوہرآباد چ ہی اے۔ تے میں تہانوں وکھانا۔ فی الحال ایہہ جیہڑیاں نا سیڑھیاں نیں سڑک کراس کرن والی، ایہہ جوہرآباد اے جی۔ تے ایہہ جیہڑا تہانوں وکھانا، مین چیز تہانوں وکھانی اے، ایہہ جی جہاز چوک۔ ایہہ پرانے وقتاں دی گل اے کہ جہاز چلدا پیا سی تے آ کے ڈگ پیا تے ایہناں نے انج کھڑا کر کے نا تے ایتھے ایہناں نوں نا کھڑا کر دتا تے ایہدا ناں پا دتا جہاز چوک۔ کیونکہ ایہہ جہاز چوک بنیا ہویا تے ایہہ سیڑھیاں نیں تے ایہدے سڑک دے اُتے بنیاں ہوئیاں نیں تے بڑا پیارا منظر اے، بڑا پیارا ویو آ رہیا۔ ایہہ جوہرآباد اے جی، ایہنوں کہندے جہاز چوک۔ تے پاکستان 9626 ایہدا ناں نمبر اے جی۔ تے ایہہ تہانوں زومنگ کر کے وکھانے آں۔ ایہہ جہاز بڑے پرانے وقتاں دی گل، ایتھے آ کے ڈگ پیا تے ایہناں نے پھڑ کے تے فیر ٹنگ دتا، ٹنگ کے تے ایہناں نے نا اس توں بعد ایتھے ایہناں نے پا دتا جہاز چوک۔ ایہہ بس توں بعد جھولے لگے ہوئے نیں چار چفیرے۔ تے ایہہ مین روڈ اے جی جوہرآباد دا۔ ایہہ چیک کرو۔ ویسے اسی ایتھے آئے سی ایتھے ہور وی کم، تے میں کہیا تہانوں نالے جہاز چوک وکھانے آں۔ تے ایہہ جی جہاز چوک، تے عوام آ رہی اے جی دھڑا دھڑ جوہرآباد انٹری ہو گئی۔ تے ایہہ جوہرآباد دیاں سڑکاں نیں، بڑا حسین شہر اے جوہرآباد۔ اس توں بعد ایہہ نال ہی پارک اے، تے ایہہ جہاز چوک اے۔ ایتھے صفے پار پار کے لوکاں نے سٹے ہوئے نیں جہاز دی خوشی تے۔ ایہہ پر پُر لگے نیں ایہنوں۔ ایہہ پارک اے اگے، اک نال دوسری سائیڈ تے پارک اے۔ سٹوڈنٹ ایتھے آندے نیں، ویڈیو شیڈیو بناندے نیں تے میں کہیا میں وی تہانوں انٹرویو کرا دیاں۔ تے تہانوں ویڈیو چنگی لگی تے چینل نوں ضرور سبسکرائب کرنا، بیل آئیکن ضرور پریس کرنا، تے کیونکہ تہانوں آؤن والی جیہڑی نویں یونیک چیز تہانوں وکھائی جاوے۔ تے چلدے آں اسی ہور پاسے، ٹھیک اے۔ چلو جی، گئے سی جوہرآباد، تہانوں وکھایا فیر جہاز چوک، جتھے صدی دا جہاز کھلوتا ڈگیا ہویا سی تے اوتھے اوہناں نے پھڑ کے کیچ کر کے تے اوتھے مطلب کہ اوہناں نوں نا ایڈجسٹمنٹ کر کے تے اوتھے پکا پکا فٹ کر دتا تے اوہنوں ناں پایا گیا جہاز چوک۔ تے اوتھوں آئے آں ہن تے آ کے ابو ہونی کہندے نیں کہ سرھوں بیجنی اے۔ سرھوں بیجن واسطے جیہڑا نا ایہہ وڈھی اک موری بیری دی، سرھوں کھلار کے اُتے موری پھیرنے آں۔ تے نالے میں آکھیا دس دئیے کہ اسی گھر پہنچ آئے آں۔ تے ایہدے نال نال جیہڑی نا اج دی ویڈیو ختم کرنے آں۔ امید کرنا تہانوں اج دی ویڈیو بڑی چنگی لگی ہووے گی۔ جے میری ویڈیو چنگی لگی، میرے چینل نوں پنجابی ویڈیو نوں سبسکرائب کرنا نہ بھلنا۔ دعاواں یاد رکھیو۔ اوکے، اللہ حافظ۔